میرے دل نو تسلی ہو گئی، ابو بکر دی آواز سن کے میرے دل نو تسلی ہو گئی۔ اج بھی علماء فرماندے نے جنوں جدے نال پیار ہوے او دی آواز بھی بندے واسطے مرض تو شفا دا باعث ہوندی ہے۔ او دی آواز سننا، اگر بندے نو ماں نال پیار ہوے، اگر ماں دی آواز بندہ دیارے غیر چ بیٹھ کے ماں دے نال گل ہی کر لوے او دے دل نو تسلی ہو جاندی ہے۔ اپنے بچیاں نال پیار ہوے، بندہ اپنے بچیاں نال ٹیلی فونک رابطہ کر لوے، بندے دے دل نو تسلی ہو جاندی ہے۔ او بندہ کوسوں دور بیٹھا ہوے جدے نال پیار ہوے او دی آواز بھی باعث راحت و سکون ہوندی ہے۔ اللہ تعالی فرماندا ہے جس بندے دا میرے نال پیار ہوے گا، فرمایا او دے سامنے میرا نام لیا جائے گا، فرمایا او دے دل نو سکون مل جائے گا۔ اللہ فرماندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب۔ او لوگو اگر دلاں دا سکون چاہندے ہو کہ اللہ دا ذکر کرو یا اللہ سب نو سکون مل جائے گا، فرمایا نا جدے دل دے وچ میری محبت ہوے گی، او میرا نام لیا جاوے، او دے دل نو سکون تے تسلی مل جائے گی۔ بابا بلے شاہ بولیا، فرمایا رب رب کر دے بڈھے ہو گئے ایتھے ملا پنڈت سارے، رب دا عطا پتہ نہ لبا ایتھے سجدے کر کر غارے، رب تے تیرے اندر وسدا آویک قرآن اشارے، او بلے شاہ رب اونوں ملدا جڑا یار تو تن من وارے۔ جڑا یار تو بلے شاہ رب انہوں ملدا ضرور ہے، لیکن اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے۔ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، اللہ والے ہوندے ہی ہونے کہ جلے رب نہ اتنا کو گہرا تعلق ہوندا وے، رب انہاں دے بارے قرآن چ نہیں فرماندا فذکرونی اذکرکم، بندیا تو مینوں یاد کر میں تیرے چرچے کروا دیواں گا۔ وہ رب دے ہو جاندے نے، جدو رب دے ہو جانا پھر رب دے غیر نہیں ہوندے، انہاں دا وجود وکھرا ہوندا ہے، وہ مخلوق ہوندے، وہ خالق ہوندا ہے، لیکن وہ فرماندا ہے میری ایسی مخلوق ہے کہ میں انہاں دے ہاتھ بن جانا، میں انہاں دے قدم بن جانا، میں انہاں دی سماعت بن جانا، میں انہاں دی بصارت بن جانا، ورجلہ التی یمشی بہا، میں انہاں دے قدماں دی طاقت بن جانا۔ اے میرے کو سوال کرتے نے تے فرمایا انہاں دے سوال دا ضرور بھی ضرور میں انہاں نو عطا کرنا، اور انہاں دے سوال نو کدی خالی نہیں لوٹاندا۔ آؤ امام الانبیاء دے غلاموں، میرے کریم